موسیٰ نبی نو مصر چوں لے آواں گا، تیرے نصیباں وچ لڑکا کوئی نہیں. یعنی او نبی جواب ملدا ہے، اے نبی جواب ملدا ہے تے ایک ترلے لین رہی ہے، یا اللہ مینوں نہ دئی. تے رب کریم فرماندے نے میں تینوں دے کے چلنا ہے جی. اینو رب آندے نے اے ہے رب دی پہچان، اے ہے رب دی شناخت. وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا. ادھر مریم صدیقہ کہہ رہی ہے یا اللہ مینوں نہ دیں، میرا خاوند کوئی نہیں، میری شادی نہیں ہوئی تے بن خاوند دے بیٹا ملنا میں کہ منہ کھاواں گی، میرے اللہ نہ دیں. تے رب کریم فرماندے نے مریم تو جو مرضی کر رہا تینوں دے کے چلنا. کیا جی وہ مانگدے نے تے ملدا نہیں. تے ادھر ترلے لین ڈئی ہے نہیں. تے جدوں موقع آیا پھر مطمئن کیتا ہے حزی الیک ایوے لگ تنا ہے کھجور دا او دی ٹہنی پھڑ کے ہلا حزی الیک بجذ النخلا تساقط علیک رطبا جنیا فکلی واشربی وقری عینا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا. مطمئن اس انداز میں کیتے واہ اللہ تیرے قرآن دے صدقے جائیے. کیوں جی اور ٹھنڈ پیندی ہے کہ نہیں قرآن سنیا؟ اے بھائیے ہو جائے نے ویکھ لو تسی. یہ بھی چیز والا ہے. موبائل بند کرو بھائی، رابطہ اتے کرو. کیا تھلے پانی دا چشمہ جاری ہوا تے اتے کھجور سکی ہوئی او دی ٹہنی پھڑ کے ہلا. کیوں جی ٹہنی پھڑ کے ہلا تے گودی وچ اپنے بیٹے عیسیٰ علیہ السلام نے پایا ہے. تے رب کریم نے دسیا پانی پی ٹھنڈا چشمے دا، ٹھنڈا پانی چشمے دا پی تے تر کھجوراں سکی ہوئی کھجور تو گرنے کھا تے اپنے بیٹے نو ویکھ کے اپنی اکھاں نوں ٹھنڈ پہنچا. تے نال دسیا گھبران دی لوڑ نہیں، پانی بغیر سبب دے اے مریم، پانی بغیر سبب دے تے کھجوراں وی بغیر سبب دے تے میں تینوں بیٹا دیتا ہی بغیر سبب دے. مریم گھبرانا، یہ کام نے سارے تیرے رب دے. ہر شے تے او قادر ہے، جو چاہے سو کرے. اس واسطے کیا او ظالم تے سب تو بد قسمت تے بد نصیب کیڑا ہے جیڑا آوازاں ماردا ہے کناں نوں جنہاں قیامت تک نہیں سننا. ومن اضل ممن يدعو من دون الله من لا يستجيب له الى يوم القيامه. یعنی الى يوم القيامه وهم من دعائهم غافلون. یہ جڑی من دون اللہ دی بحث بس تو مراد بہت نے. یہ اگلی گل اس نے مکاتی وما ومن اضل ممن يدعو من دون الله من لا يستجيب له الى يوم القيامه وهم من دعائهم غافلون واذا حشر الناس كانوا لهم آدان وكانوا بعبادتهم كافرين. قیامت والے دن پتھراں دے بت، لکڑ دے بت انہاں زندہ نہیں ہونا، زندہ اونا ہونا ہے
زندہ انہاں ہونا ہے جنہاں نو اپنی ہتھیں دفن کیتا ہے، دفن جنہاں نو ہتھیں کیتا ہے انہاں ہی قیامت والے دن زندہ ہونا ہے۔ تو اس واسطے بہت نہیں، اس تو مراد کون نے؟ انبیاء نے، اس تو مراد اولیاء نے، اس تو مراد شہداء نے، اور اس تو مراد صالحین نے۔ عبداللہ بن عباس مفسر قرآن اس آیت دی تفسیر کر دیں، لا تذرن ودم ولا سواع ولا یغوث ویعوق ونسرا۔ نو پیغمبر دی قوم دے پانچ تن او پتھر دے بت نہیں سن، او لکڑ دے بت نہیں سن، او کون سن؟ ود، سوا، یغوث، یعوق تے نصر، او پنجے بزرگ سن، او پنجے اولیاء اللہ سن، اور او پنجے ہی صحیح بخاری دے حوالے نہ اس آیت دی تفسیر کیتی ہے رسول اللہ دے چچا زاد مفسر قرآن عبداللہ بن عباس نے کہ پنجے دے پنجے اللہ دے بڑے ہی پرستار سن اور اولیاء اللہ سن۔ انہاں نو مرن تو بعد انہاں دے مجسمے بنائے تے فوٹو بنائے، اور انہاں دنیا کیا کہ انہاں نو نہیں تسی چھڈنا، لا تذرن ودم ولا سواع ولا یغوث ویعوق ونسرا۔ اے سارے دے سارے اگر لکڑ دے ہوندے تے پھر تے بات ہوندی، پتھر دے ہوندے تاں بھی ہوندی، جدو اے اولیاء اللہ نے تے پھر من دون اللہ تو مراد اوہی نے جنہاں دے جنازے پڑھے نے تے جنہاں نو اپنی ہتھیں دفن کیتا ہے۔ اس واسطے من دون اللہ دی بحث تے کسے اور پاسے جان دی ضرورت نہیں۔ سب تو بدترین، گمراہ ترین اور سب تو اللہ دے نزدیک راندہ درگاہ کون نے؟ جڑے اللہ تو علاوہ دجیاں نو آوازاں مار دینے، دجیاں نو آوازاں مار دینے اور قیامت تک آوازاں مار دے رہے ہیں، انہاں دی آواز سن نہیں سکتے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ۔ حالانکہ ساڈے جو کسی نے قیامت تک رہنا ہے، یہ گل ہے تہاڈا، لیکن ایتھے گل ویکھو، إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ، قیامت تک آواز مار، جویں تسی گل کردے نا گئی اوے میں تہاڈے نال قیامت تک مکا چھڑی ہے۔ جدو لڑ پے نا آپس رشتہ دار تے کہندے نے اساں تہاڈے نال قیامت تک مکا چھڑی ہے۔ یہ ایک عام طور تے لوگاں دے کہاوت تے بولیا جاندا ہے، او دے مطابق اللہ تعالی نے قرآن مجید نازل فرمایا کہ وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔ وہ اتلیاں تو بے خبر نے، اور قیامت والے دن وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ۔ قیامت والے دن انہاں دے دشمن ہون گے اور انکار کر دیں گے اس بات دا۔ اس واسطے آپ نے سیدنا جابر رضی اللہ تعالی عنہ جس حدیث دے راوی نے فرمایا تیناں چیزاں تو میں تانوں منع کرنا، پہلی بات کہ قبر پکی نہیں بنانی، دوجی بات قبر دے اتے گبا نہیں بنانا۔ ادھر دیکھو میرے اوپر آؤ، ادھر ذرا تو اللہ تعالیٰ تہاڈی اکھاں نو کچھ نہ کہے، لطیف سرما پایا کرو رات نو سون لگیا۔ دوجی بات کہ قبر دے اتے تساں کبا نہیں بنانا۔ تیجی بات این یقعد علیہ، قبر تے مجاور بن کے نہیں بہنا۔ سنیو، قبر تے مجاور بن کے نہیں بہنا، ملنگ بن کے نہیں بہنا۔